حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ عن ابی ہریرہ رضی اللہ عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال من انفق زوجین فی سبیل اللہ نودی من ابواب الجنہ یا عبد اللہ ھذا خیر۔ پتہ ہے دا ترجمہ کیے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے آقا فرمان دینے جس نے اللہ دے رستے دے اندر جوڑا صدقہ کیتا ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا جنت دے دروازے کھول دیتے جان گے تے اس بندے نو کیا جائے گا اے عبداللہ تیرے واسطے اے دروازہ بہتر یا عبداللہ ھذا خیر، اے اللہ دے بندیا تیرے واسطے اے دروازہ بہتر کنوں کیا جائے گا؟ جس بندے نے اللہ دے رستے دے اندر جوڑا صدقہ کیتا ہوئے گا۔ چاہتے جس بندے نے اللہ دے رستے دے اندر جوڑا صدقہ کیتا ہوئے گا کی جوڑے تو مراد کسے نو 2 سوٹ صدقہ کیتے ہونگے اور 2 گھڑیاں صدقہ کیتیاں ہونگیاں، 2 شیشی دیاں جڑیاں پرفیوم عطر دیاں بوتلاں صدقہ کیتیاں ہونگیاں، یا متقابل اس طرح سمجھ لو جس طرح روٹی دے نال سالن اور بوتل دے نال چائے دے نال بسکٹ اور دودھ دے نال کھجوراں یا کھجوراں دے نال پانی، جس بندے نے اللہ دے رستے دے اندر جوڑا صدقہ کیتا ہوئے گا ایسے بندے واسطے جنت دے دروازے کھول دیتے جان گے تے کیا جائے گا اللہ دیا بندیا اے تیرے واسطے بہتر ہے، اے تیرے واسطے بہتر ہے۔ جس صدقے دے نال اگلے نو مکمل طور تے فائدہ ہوئے، مکمل طور تے اور بول دے نہیں اور کر دیا کرو ایک دوسرے تے صدقہ۔ اور یا دنیا تے صدقہ کرنا آسان ہے، صدقہ کرنا اور روٹی کماؤنی آسان ہے تے کل قیامت والے دن جڑا اللہ نے پروٹوکول عطا فرمانا میں وہ بھی کمال دا ہوئے گا۔ ایک دوست نے مینوں 2 گھڑیاں گفٹ کی تھی، صدقہ ہی سمجھ لو گفٹ کی تھی، میں گھڑی پہنا لگا گھڑی ڈگی فرش تے شیشہ ٹوٹ گیا، پھر دوسری گھڑی میرے کام آ گئی، یعنی 2 چیزاں دتیاں ہون ایک چیز گوانچ جاوے تو دوسری وہ بول دے نہیں، دوسری کام آ جاندی ہے۔ یہ چیزاں صدقہ کرنی چاہیے، عطر 2 بندہ کسی نو گفٹ کر دے، سوٹ گفٹ کر دے یا سوٹ دے نال رومال گفٹ کر دے یا سوٹ دے نال ٹوپی گفٹ کر دے، جیڑا بندہ اللہ دے رستے دے اندر ان ابی ہریرہ رضی اللہ عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال من انفق زوجین فی سبیل اللہ نودی من ابواب الجنہ یا عبد اللہ ھذا خیر۔